السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں محمد وسیم عباس، تساں دے پہ میرا یوٹیوب چینل تے فیس بک پیج پر دیسی لوگ۔ امید ہے کہ تو سب خیریت نال ہو سو۔ اج دا جڑا سارا ہے خوبصورت سفر ہے، انشاءاللہ تساں سارے نال جڑے رہو۔ اساں تو کو لکھیندے سے جو اساں کنے ویندے پے تھے تے انشاءاللہ تو کو وانتے لائیو زیارت بھی کروے سوں تے جنہ بھراواں سب کو سلام دنا آکھیا سواں تے آپ سلام دی بارگاہ وچ سلام بھی کرے سوں۔ جتھا پہاڑ نظر آندا پہ اتھا ہی ساڑا گئے حالی اساں پیدل اپنے مدرے وچ سڑک تے ویندے پے سے۔ انشاءاللہ جی میں مدینہ شریف پہنچے سے تے لازمی تساں بھراواں کو زیارت کرے سو الحمدللہ۔ اسی رستے وچ ایک باغ ہے چھوٹا جہا کھجیاں دا تے اون دے وچ بندے کام اپنا کریندے جویں کہ تو کو نظر آندا پہ بندہ پانی چلائی ودے، پانی چلدا پہ بندہ شدا اپنا بیا کام کریندا ودے۔ اتھا ہر بندہ سویرے اپنے کماں کو مصروف تھی ویندے، ہر جا ایو نظام میں ہر بندہ اپنے وقت کے حساب نال اپنے کام کو مصروف تھی ویندے، کام وچ مشغول تھی ویندے۔ تاں انشاءاللہ تھوڑی دیر تو اساں مدینہ شریف پہنچ ویسوں۔ مدینہ شریف دے مسافر سے الحمدللہ سے اساں سڑک تے آگے سے سامنے جہاں تو کو بورڈ نظر آندا پے، اے سڑک ویندی پئی تبوک، خیبر تبوک، اے سڑک ویندی پئی ہوں سائڈ تے ایڈے جڑے ہن کیمرہ گھمائے اے سڑک ویندی پئی ماشاءاللہ مدینہ شریف۔ انشاءاللہ اساں مدینہ دے مسافر بنے کھڑے تھے تے تھوڑی دیر تو نہیں انشاءاللہ اللہ دے بارو خیر مدینہ شریف پہنچ ویسوں الحمدللہ۔ سے فائنلی اساں مدینہ شریف مسجد نبوی دے سامنے آ گئے تھے۔ سامنے تو کو مسجد نبوی شریف نظر آندی پئی تے ایندی بیک سائڈ تے ہے روضہ رسول۔ اساں ودے سے تقریباً 200 تے کوئی کچھ نمبر گیٹ ہے ہی سائڈ تے ودے سے تے ماشاءاللہ عوام دا ہی بہو عوام ودی ماشاءاللہ تے اس سامنے ماشاءاللہ سے کبوتر مدینہ شریف دے کبوتر سبحان اللہ دانے چگدے پن بندے انہاں کو دانے چھانے ٹندے کھڑن اتھے دانے ماشاءاللہ دیکھو بہت ہی خوبصورت کبوتر۔ سائڈ تو بلڈنگیں تے عوامی ودی ہے، چھوٹے چھوٹے مارکیٹاں بھی ہیں، چھوٹے وڈے ہر قسم دے مارکیٹ ہیں۔ اے جڑی جا ساوے تو نظر آندی پئی جویں تساں ڈٹھے اتھا کبوتر دانے کھاندے ہوندے ہیں، تھوڑے جہے کبوتر بیٹھے ہیں۔ این سائڈ تو مارکیٹ ہے، اون سائڈ تو مارکیٹ ہے تے پچھلی سائڈ ڈٹھے ہوئے تو آپ کو جویں کہ بندے نظر آندے پن ماشاءاللہ بہت زیادہ بندے ہیں تے بالکل مسجد نبوی شریف دے سامنے آ گئے تھے ہوں بالکل ماشاءاللہ سامنے سے عوام ہر سائڈ تو عوام ہی عوام ہے۔ تو الحمدللہ ساری خوش قسمتی ہے جو اساں مدینہ شریف وچ رہندے تھے تے اتھاں جہڑے ویلے سارا دل کریندا اساں آ ویندے تھے۔ ایک چھوٹی جہی مارکیٹ ہے، اتھاں مصلے تسبیحاں عطر گھڑیاں سیما مطلب جہڑے سارے بھرائے تھے ایران یا جہڑے بندے عمرے تے آنن اس سم دا دفتر بھی ہے اتھاں نال کھجوراں گفٹ شاپ تو کو لکھا ہوئے نظر آندا پیا اسی تے اون سائڈ تو بھی ایویں ایہا مارکیٹ ہے جتھوں ہر شے سہولت نال مل ویندی ہے۔ اے اساں مسجد نبوی شریف دے بالکل اندر آ گئے سے الحمدللہ تے عوام ہر سائڈ تو عوام ہی عوام ہے الحمدللہ۔ سے تساں دیکھ گنو بالکل سامنے روضہ رسول ہے۔ سب تو پہلے درود السلام الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا سیدی یا نبی اللہ وعلی آلک واصحابک یا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ یا رسول اللہ انذر حالنا یا حبیب اللہ اسمع قالنا۔ ساری خوش قسمتی ہے الحمدللہ اساں مدینہ شریف جہڑے ویلے سارا دل اداس تھیندے اساں آ ویندے تھے ماشاءاللہ تساں عوام چیک کرو۔ اج تاں سب کو موقع نہیں مل سکا اساں ریاض الجنت وچ بھی الحمدللہ ویندے رہندے تھے، اج اساں تھوڑی لیٹ آئے سے ہی گلوں اج اساں اندر نہیں سے ون سکے۔ انشاءاللہ ول جہڑے ویلے اساں ریاض الجنت وچ ویسوں تے تو کو زیارت لازمی کرویسوں تے تساں ساری ویڈیو کو اجن تو اگر لائک کے نہیں کیتا یا چینل کو سبسکرائب کے نہیں کیتا ان کو لازمی سبسکرائب کر کے کرو، ان نال اے تھی ساری حوصلہ افزائی تھی ویندی ہے تے ایو سمی مزید ویڈیو واسطے تساں چینل کو لازمی سبسکرائب کرو۔ فیس بک پیج تے اگر دے پے تو ان کو لازمی فالو کر گنو۔ ماشاءاللہ چھتریاں تے ہر سائڈ تے بلڈنگاں تے ماشاءاللہ عوام دا سمندر ہے، وضو خانے بنے ہیں، بہت ہی بہترین نظام ہے الحمدللہ۔ جہڑے بندے اتھاں رہن یا اتھاں عمرے دے اون نال آنن وہ اپنا دل ہمیشہ اتھیں ہی چھوڑ ویندن۔ سبز گنبد بالکل تواڈے سامنے ہے، انسان جہڑے سبز گنبد دے سامنے کھڑ تے کوئی دعا منگے الحمدللہ ساڈا عقیدہ ہے
بالکل قبول تھیندی ہے. تائیں ویلوگ دے تھیں اینڈ کریں سے. اگر تو کو ویڈیو پسند آئی کو لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو، فیس بک پیج دے کو لازمی فالو کرو. اللہ سے ہر کہیں کو مدینہ شریف آون دی سعادت نصیب فرماوے. اللہ سے ہر کہیں دی جیری دلی خواہش ہے وہ پوری فرماوے. جیرے سارے بھرا بیمار ہیں ہسپتالاں وچ گھراں وچ جتھاں بھی ہیں، اللہ سے انہاں کو صحت یابی عطا فرماوے. آمین ثم آمین.